ہائے ربا، ہائے ربا، ہائے ربا۔ اوئے، او گل سن میری۔ اوئے، آ جیہڑا کتا ککڑی، ہر سب تے ککڑی کھا جاندا۔ انہاں دا۔ ہاں۔ ہاں۔ اوئے، او آ جوار دے وچ داڑیا ہے نا۔ اوئے، او کتا ایڈا ہے۔ اوئے، او بلا ککڑی دا رڑا کڈھی۔ ہاں۔ اوئے، جوار ہے نا، جوار دے وچ داڑ۔ ہاں۔ اوتھے ستا پیا۔ ہاں۔ ہاں، تے میں ویکھ رہیا۔ ہاں۔ او اوتھے ستا پیا۔ تے اج اپنا داء لگدا۔ ہر روز ککڑی دا رڑا کر، ساری ککڑی او کھا گیا۔ او ڈھا لئی اے۔ چا سوٹی، سوٹی چا۔ ستے پئے تے اج بھڑنا۔ سوٹی چا، سوٹی چا۔ چپ، چپ، چپ۔ ہٹ، ہٹ، ہٹ۔ آئے ویدا۔ سو جاؤ، سو جاؤ، سو جاؤ۔ اوراں، اوراں۔ ایہہ آئے جوار۔ آئے داڑ دے کول ستا پیا۔ داڑ دے کول ستا پیا۔ ہاں۔ ہک ایتھے کھڑا رہو، ہک ایتھے کھڑا رہو۔ پہلی پاسوں بہوں پانی لگا پیا۔ ہاں۔ پراں توں نکل نہیں سکدا۔ ہاں، نہیں، نہیں۔ تے میں، تساں سوٹی تیار رکھنی آ۔ یا ایدوں کتے نوں نا میں ستے پئے نوں سٹنی ہے۔ جے تک باہر راس تاں آپ نہیں سکدے۔ ہاں۔ جے اگر ویکھو تے میں توں بچ جاوے، تے ایدوں کتے نکالنا، تے تساں نگاہ دے، تساں ڈال۔ ہک ایتھے کھڑو، ہک ایتھے کھڑو۔ تے تکڑا ہونا، آئے ککڑی دا رڑا کڈھی کھایا، ککڑ تے ہک نہیں چھڈی کا کتا۔ 17 ککڑی تاں میں آندی آ۔ ایدوں، او 17 نہیں، 17 کھا گیا۔ ہک کتے بچی۔ اے کوئی ساڈا پرانا ہے کہ ہر روز دی ککڑ اساں اینوں کھوائی رکھے۔ اگلے دن سالا میرا آیا۔ ہاں۔ ہے؟ تے او بھاگ بھاگ کچھ تے وگ گیا، میں او دیکھا مینوں بوٹی نہیں لبھی۔ تو میں نے کہا، ہاں۔ بھائی، اے کتے کا ککڑی بنا کے رکھی۔ ہاں۔ ہے نا، نہیں۔ چپ۔ اوئے اپنا ہے۔ اپنا ہے، اپنا ہے۔ کی ہویا؟ کی ہویا ای؟ آ کتا کدھر؟ اللہ دا کتا وڑ گیا نوں۔ آ کتا کدھر گیا؟ کتا نہیں نکل گیا۔ اوئے، اوئے، آ۔ کتا تو وڑ گیا۔ اوئے، اوئے، دھیرے چودا دا بہنا۔ واہ، لے سو۔ او نہیں۔ ہاں۔ او میں چپ گیا۔ او میں ستے پئے تھے۔ ہاں۔ چپ کر کے زور نال ٹھوکی ڈانگ۔ ہاں۔ یا ڈانگ ماری ہے، اونوں نہیں لگی۔ ہاں۔ بوئے تے لگی ہے۔ او اٹھی کے میرے چنیا وڑیا، مینوں چا تے ماریا اتھوں۔ ہاں۔ او میں ساڈے لگ گیا۔ او مار گیا کتا۔ کتا کوئی چنگا نہ چنگا نس گیا۔ اوئے، آ میں ٹوٹا میں ساڈے۔ اللہ بھلا، اللہ بھلا۔ اوئے۔ اجا ہڈیاں نے ساڑ لیا۔ مارے نوں نگاہ سے نگاہ سے۔ آیا۔ آئے ہائے۔ آئے پیڑ دی کھادی کھائی ہے۔ آئے۔ ہاں بھئی، کی ہویا اینوں؟ او یار، گل کی تینوں دساں یار؟ اے جی، ہڈی بھائی۔ او یار، کتا ایتھے، کتا ککڑی کھا جاندا، کتا۔ ساڈیاں ہر روز ککڑی کھا جاندا۔ کتا دی ڈھیر بلا۔ بولی تے بھی گائی رہے دا۔ او ہر روز ککڑی کھا جاندا۔ او میں اج آیا دوپہری ایتھے۔ تے آیا تے اے پھٹاں گڈیاں آئیاں نے ایتھے نال داڑ دے۔ تے داڑ دے نال ستا پیا، پھٹاں کھا کھا۔ میں بننا میں کہ اج اے نہیں تے ہک اسی تے۔ ددکا چا لیا انہاں نے، میں اوہے تے کھلوایا ایتھے، ایتھے میں کہا ایتھے کھلو۔ نکلے نا تے ڈھا لویا۔ اچھا۔ میں گیا، ستا پیا کتا، کتا دیا وا گدڑے جیڈا۔ میں پیر جما کے دسیا ہے۔ او دیا میرا ہتھ پھر گیا، اودوں پیر میرا تلک گیا۔ او چھٹا ہے، اوندے سر دے نال لامے۔ کتا ہی ابھریا ہے۔ آ لیو، او پیا میرے چڈیاں نوں، اس مینوں چا تے ماریا، سر میرا جا چھٹا بوئے۔ کتھے لگی ہے سٹ؟ ایتھے سٹ لگ گئی ہے۔ ایتھے لگی ہے؟ ہاں۔ ہڈی جو۔ ایتھے فریکچر ہو گئی ہے، ٹوٹ گئی ہے۔ آئے علاج ہویا اے۔ اج توں پچھے نا، اج توں ہک مینوں مت آ گئی۔ اج توں پچھے کسے چیز دا مگر یا کسے ستے پئے دی چیز، ستی پئی چیز دے اُتے نہ چڑھو۔ نقصان کر بس۔ اور آ جاؤ، میں لا چلاں۔ ٹھیک اے، تے کلینک تے لا چلی۔ السلام علیکم، کی حال اے ویورز؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک اے؟ ہسدے رہو، وسدے رہو۔ اچھا، ویڈیو بنائی اساں، کیونکہ جلد بازی دے وچ کوئی چیز، جانور اے، انسان اے، حیوان اے، کوئی چیز ہی اے، اوہنوں جلد بازی دے وچ اوہندے لئی حملہ نہ کرو، تاکہ ویکھو نا، اگر کسے الے جلد بازی کسے دا حملہ کریسو، الٹا نقصان کرا کے آ جاسو۔ اس واسطے سوچ سمجھ کے جاونا چاہیدا اے تے ویسے وی ایویں کسے دے مگر نہیں بھجنا چاہیدا، کسے دے آکھے نہیں لگنا چاہیدا۔ اگر ویڈیو ساڈی پسند آوے تاں لائک کرو، سبسکرائب کرو۔ تے آون والی کسے ویڈیو دے وچ دوبارہ حاضر ہوساں۔ پاکستان زندہ باد۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.